چلو ٹھیک ہے. آ جڑے اوپر بیٹھے ہو نیچے آ جاؤ. بسم اللہ. اکلے والے بھائی تسی بھی ذرا بچ آ جاؤ. ادھے کو بندے دے مینوں نام بھی یاد نہیں الحمدللہ. کوئی 5 سال تے مینوں ہو چلے نے آندے بھائی. جلدی جلدی بیٹھ جاؤ. پیچھے جگہ ختم ہو چلی ہے بزرگوں مہربانی تسی تھوڑا جگہ تشریف لے تاکہ وہ پیچھے ساتھیوں نے جگہ مل جائے گی. سارے مل بیٹھ کے ذرا رونق بحال ہو جائے گی. جلدی جلدی اگے آ جاؤ. پینتن پاک دے نام دے 5 قدم اگے آ جاؤ. پچھلے جلدی آ جاؤ. تھوڑا جا ماحول بنا لیں گے نا تو پھر الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. یا ایہا الناس قد جاءکم برہان من ربکم وَأَنزَلْنَا إِلَيْكُمْ نُورًا مُبِينًا. قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا وآمرا. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما. بلند باغنا سپڑی الصلاۃ والسلام علیکہ یا وعلى آلك وأصحابك يا سيدي يا نبي الله. گونج پادو سپری الصلاة والسلام عليك يا وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين. درتے کبھی جو دوستا جامع حضور دے درتے کبھی جو دوستا جامع حضور دے. اللہ سارن لے جی ہتھاں چکے پڑھ لو. درد کدی جو دوستا جامع حضور دے. درد کدی جو دوستا جامع حضور دے. درد کدی جو دوستا جامع حضور دے. پر کے خزان چولی وچ آویں حضور دے.
بھر کے خزان چولی وچ آویں حضور دے اور کیڑا برابری کرے میرے حضور دی کیڑا برابری کرے میرے حضور دی میں شیر ایویں نہیں پڑھ رہا ہوں جڑے انڈیا والے کملی والے دیاں گستاخیاں پیا کر دینے اسی انڈیا والے نو دسنا چاہنے ہیں انڈیا والے بھلے کھچنا رہ جائے آجے یہ ساڑیاں جانا ساڑھے نبی واسطے نے ساڑھا سارا کچھ ساڑھے نبی واسطے میں اسی دسنا چاہنے ہیں او گاں دا پشاب پین والے ہوں او انڈیا دے کتے ہوں یہ بھلے کھجنا رہے آجے یہ جس گانو ماں کہنے ہو یہ اسی پکا کے کھا لینے اسی پکا کے کھا لینے میری ملت یا نوجوانوں اسی انڈیا نو دسنا چاہنے غازی علم دین مزار چگیا ہے اندہ کھنجر باری پیا ہے اسی اسے واسطے پڑھنے کیڑا برابری کرے میرے حضور دی کیڑا برابری کرے میرے حضور دی کہ کل انبیاء رسول نہیں سامے حضور دے کہ کل انبیاء رسول نہیں سامے حضور دے ڈرتے کدی جو دوستا جامیں حضور دے اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام برگے سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سربر کائنات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مستر کائنات وجہ کائنات احمد مجتبہ جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دی بارگاہ دے اندر ہدیہ درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد اج دا پکیزہ پروگرام سلسلہ سالانہ عرس مبارک حضور بابا جی بوٹا سائیں سرکار رحمت اللہ علیہ آپ دے سالانہ عرس مبارک دی ترکیب دے اندر تسا اور میں حاضر ہاں آج دا حسین پروگرام آپ دیس علاقہ 373 گاف بے کرم سار سمندری ضلع فیصل آباد اندر انقاد پذیر ہے جس تا انتظام اور سلام تمام خادمین دربار عالیہ بابا جی بوٹا سائیں سرکار تمام ارکین تمام پنڈ والے جنہوں نے محفل پاک دا انتظام فرمایا رب تعالیٰ قبول فرما کے ساڑھے صاحب دے باسے ذریعہ نجات بنائے ساڑھے اس علاقے دی امام و خطیب حضرت علامہ مولانا حافظ محمد خلیل احمد صاحب آپ بھی تشریف فرما رب تعالیٰ عمر خدری عطا فرمائے حافظ محمد خالد صاحب اور دیگر دوست صحباب بشارت علی ڈوگر صاحب میاں عبد الرحمن صاحب شفاقت علی صاحب رب تعالیٰ صاحب دا پڑھنا پڑھانا قبول فرما کے ساڑھے صاحب دے باسے ذریعہ نجات بنائے میرے ذمہ قبلہ علامہ صاحب حافظ صاحب نے جو حکم فرمایا انشاءاللہ میں تھوڑے جب وقت دے اندر رہ کے وہ حکم نامے پیش فرما کے اجازت پہ قرآن مجید فرقان حمیدی بڑی مشہور و معروف آیت مقدسہ تلاوت کرنا شرف حاصل کیتا عارف کریم محمد بخش نے فرمایا سی کہ شدہ مدہ زیرہ زبرہ سب شان تیری بچ آئیاں آما لوکاں خبر نہ کائی تے خاصا رمضان پائیاں الف لام میم دی چوٹی تو لے کے والناس دی سین دے گہرے تک سارا قرآن مسلسل نات مصطفیٰ اللہ کریم نے ارشاد فرمایا کہ یا ایوہ الناس بڑا حسین لقب ہے
اللہ کریم نے اس حسین لقب دے نال پچھلے نبیوں نو بھی پکاریا جدو واری آئی نا محمد غلامہ دی جدو واری تو ہادی میری آئی نے تے اللہ نے لقب پرانا ہی رکھ لیا اللہ نے پوری روح انسانیت کو خطاب فرمایا اللہ نے فرمایا کہ یا ایوہ الناس اے انسانوں قد جاءکم برہان من ربکم تحقیق تو ہاڑے رب دی طرف تو ہاڑے کل ایک دلیل آ گئی وَأَنزَلْنَا إِلَيْكُمْ نُورًا مُبِينًا فرمایا کہ اسا نے اس دلیل دے نال ایک روشن نور نازل فرمایا 1500 سال اسلام دی تاریخ دے اندر علماء دا اس ایک بات اتفاق ہے کہ لفظ برہان تو مراد ذات مصطفیٰ ہے اور نورا مبینہ تو مراد قرآن مجید ہے تو گویا خالق کائنات نے ارشاد فرمایا کہ دنیا والیو میرا یار محمد تو ہڈ کل میری دلیل بن کے آگے آئے اچھا جڑا محفل چ آنے لگیا یقین تے ایمان لے کے آئے نا کہ میں اپنے محبوب دی محفل چ جا رہا ہوں اپنا ہاتھ نال لے کے جا رہا ہوں سنی ماں دا پتر ہاتھ چکے تے دل لا کے آکھے بولے سبحان اللہ جندہ ہاتھ سلامت ہے تو میں ہاتھ چکو تو سینے دا زور لا کے بلند آباد نال بول کے آکھو بولے سبحان اللہ اللہ نے فرمایا کہ دنیا والیو میرا یار محمد تو ہڈ کل میری دلیل بن کے آ گیا پڑھے لکھے نوجوان تشریف فرماؤ پرے پنچایت میں تو جان والے میرے بزرگ بھی تشریف فرمانے تو سانو پتہ ہے کہ دلیل ہمیشہ کسے دعوے دی ہوندی ہے اصول اے ہوندہ کہ دعویٰ پہلے ہوندہ دلیل بعد چوندی ہے عرض کیتی یا اللہ او دعویٰ کیڑا جنی دلیل کملی والا بن کے آیا اللہ نے فرمایا کہ دعویٰ پہلے موجود ہے کہ لا الہ الا اللہ میرے برگا معبود کوئی نہیں لیسا کمثلہ ہی شیء میرے برگی شے کوئی نہیں عرض کیتی یا اللہ تیرا دعویٰ ہے کہ تیرے برگی چیز کوئی نہیں تیرے برگی شے کوئی نہیں تیرے برگا معبود کوئی نہیں تے اساں تینوں ویکھیا کوئی نہیں کوئی انج دی دلیل بھیجنا کہ اسی دیکھ کے مان جائیے تیرے برگا کوئی نہیں کرم سار دے رہنے والیو سمندری تے بچ بچن والیو جدو زمانے والے دلیل منگی نا تے اللہ نے پھر اپنے محبوب تے قرآن نازل فرمایا پڑھا قرآن جے بولو سبحان اللہ تبھی میں پہلے عرض کیتی ہے جندہ ہاتھ سلامت ہے او ہاتھ چک کے بولو سبحان اللہ اللہ کریم نے ارشاد فرمایا یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا اللہ نے فرمایا دنیا والیو میرا یار تو ہڈ کل میری دلیل بن کے آگے آئے عرض کیتی یا اللہ کملی والا دلیل تمہیں بن گیا ہے اللہ نے پھر میں فرمایا میرا دعویٰ میرے برگی چیز کوئی نہیں میرے برگی شے کوئی نہیں عرض کیتی یا اللہ تیرا دعویٰ تیرے برگی چیز کوئی نہیں تیرے برگی شے کوئی نہیں اساں تینوں ویکھیا کوئی نہیں اللہ نے فرمایا دنیا والے کہ مینوں دیکھنا چاہتے ہو جاؤ پھر مدینے ٹر جاؤ میرا یار دیکھ کے مننا پہ جائے گا مصطفیٰ ورگا کوئی نہیں خدا ورگا کون ہو سکتا اللہ نے فرمایا میرا دوسرا دعویٰ ہے کہ لا الہ الا اللہ میرے برگا معبود کوئی نہیں عرض کیتی یا اللہ انہاں لوکاں نے چاند سورج ستارے دی پوجا کر لئی انہاں لوکاں نے اپنے برگے انساناں دی عبادت کر لئی انہاں لوکاں نے فرشتیاں نو خدا دیاں بیٹیاں کہہ کے پکار لیا عرض کیتی یا اللہ کدے سامنے آ اسی دیکھ کے دسیے تیرے برگی چیز کوئی نہیں تیرے برگی شے کوئی نہیں اللہ نے فرمایا دنیا والے لا تدرک الابصار مینوں کوئی آنکھ نہیں ویکھ سکدی عرض کیتی یا اللہ پھر کیویں پتہ لگے گا تیرے ورگی چیز کوئی نہیں تیرے ورگی شے کوئی نہیں اللہ نے فرمایا دنیا والے میری تے صورت کوئی نہیں ایک تصویر انج دی بنا کے بھیج دینا وا دیکھی اونوں جایا جے منی مینوں جایا جے اللہ نے پھر اپنا ماخی بنا کے بھیجیا اللہ نے فرمایا کملی والے دنیا
बालियां देखना मैनू चाहती आओ सोने फिर भेज तैनू देना वा कर इंज लवांग जुल्फ तेरी रख देवांगा कसम अपनी रख लवांगा अख तेरी रख देवांगा देखना अपना रख लवांगा कन तेरे रख देवांगा सुनना अपना रख लवांगा लब तेरे रख देवांगा बोली अपनी रख लवांगा हाथ तेरे रख देवांगा पकड़ अपनी रख लवांगा कदम तेरे रख देवांगा तोड़े अपनी रख लवांगा अल्लाह ने फरमाया कमली वालिया मैं मुकदी मुका देवा तो सूरत तेरी रख देवांगा बिच जलवा अपना रख लवा बोलो सुभान अल्लाह भी। अल्लाह ने फरमाया कमली वाले दुनिया मैनू वेखना चाहती है ते हाबा जी अल्लाह ने फरमाया ला तुदरिकुहुल अबसार मैनू कोई अख नहीं वेख सकती। अद किती या अल्लाह फिर किमें पता लगेगा कि तेरे वर्गा कोई नहीं। अल्लाह ने फरमाया दुनिया वालों मेरी ते सूरत कोई नहीं पर एक तस्वीर इंज दी बना के भेज देना वेखी ओनू जाया जे मन्नी मैनू जाया जे देखी ओनू जाया जे मन्नी मैनू जाया जे। अल्लाह ने फिर अपना महबूब बना के भेजा आरफा दे सुल्तान हजरत सखी सुल्तान बहू रहमतुल्लाह अलैह आपने इनकी बड़ी मिठी तर्जमानी फरमाई। ला चला पीरे बहू दे दरबार ते हाथ चुक के बोलो सुभान अल्लाह तबे। आरफा दे सुल्तान फरमाते ने ना रब अरशे मुअल्ला खाने काबे नारद इल्म किताबी लदे ते नारद विच मेहराब गंगा तीरथ लुना मिले मारे टंडे पे हिसाबे जजदा मुर्शिद मिलया बाहू मेरे छुट गया कुल अज़ाब। अल्लाह ने फरमाया कमली वाले दुनिया मैनू वेखना चाहती है सोने मेरी सूरत कोई नहीं पर सोने भेज तैनू देना दुनिया देखेगी तैनू तो नजर में खुदा आ जाएगा। हुसन ते ओ होंदा ना जेड़ा सिरे चढ़ के बोले सच्ची दसो यार ना रब तुसा वेख्या ते ना रब मैं वेख्या। बस तेरे मेरे नबी ने फरमाया कि अल्लाह इको ही है ते तुसा ते मैं सारे मान गए इको ही है। वो याद है ना कि अल्लाह ने सारे नबियों को मिराज कराई 1,03,999 में कमो बेश जिन्ने भी नबी तशरीफ लेके आए अल्लाह ने सारे नबियों को हर नबी के मर्तबे ते मकाम के मुताबिक मिराज कराई। जेड़ा नबी मिराज करके वापस आंदा है ते आप दे उम्मती पूछदे ने नबी अल्लाह ए दसो रब किन्ने ने ते सारे नबी आके कहंदे सन रब इको ही है। उम्मता ने पूछना ना किन्ने दसिया है ते उम्मता नु नबियां ने बोल के कहना सानू जबरील दसिया है। हाथ चुक के बनदी सी सुभान अल्लाह यार सानू जबरील दसिया है। पर जदों वारी आई ना तेरे मेरे नबी दी जदों वारी आई आमना दे लाल दी जदों वारी आई साडे महबूब दी हजूर मिराज करके वापस आए ना तो सारे सहाबा ने अर्ज की कमली वाला ए दसो रब किन्ने ने तेरे मेरे नबी ने फरमाया रब इको ही है। ते अर्ज की कमली वाला किन्ने दसिया पढ़ा कुरान सुन्नी मां दा पुत्र हाथ चुके ते टिल ला के आखे बोला सुभान अल्लाह।
इंज दी सुभान अल्लाह बोलो, सीने दा जोर ला के इंज दी सुभान अल्लाह बोलो कि जदों जदों फरिश्ते झुक के इस बाजार वाल वेखण ते एक दूसरे नूं बोल के कहण आओ करम सर दा बाजार सी जिते सुन्नी महफिल मिलाद वाली महफिल सजा के रखी सी। सीने दा जोर लाओ ते अगले साल तक ए दीवारां विचों ते बाजारां विचों भी सुभान अल्लाह दी आवाज आंदी रहे। उच्चा बोल के आखो बोलो सुभान अल्लाह। अल्लाह ने फरमाया कुल हु अल्लाहु जेड़े वेले कमली वाले तो पहले सारे नबी मेराज करके आंदे रहे, सारे नबिया दिया उम्मतां पुछदियां सल नबी अल्लाह दस्या जरा भी किन्ने ने, सारे नबी आके दस रब इको ही है, रब इको ही है। उम्मतां ने पूछना नबी अल्लाह दसो किन्ने दस्या ने, सारे नबिया ने कहना सानू जबरील दस्या है। जदों कमली वाले दी वारी आई, कमली वाले मेराज करके वापस आए, साहबा ने पूछा कमली वाले आओ ये दसो रब कितने ने, हुजूर ने फरमाया साहबा रब इको ही है, रब इको ही है, रब इको ही है। अर्ज की कमली वाले आओ ये दसो कितने दस्या है। मेरे आका ने फरमाया दस्या किसे ने नहीं, अखी वेख के आया इको ही। अखी वेख के आया रब, रब सारे एक हो के तुसी भी बोलो ना रब एक ही है। अगर मैं इस पैंडे पै गया ना तो फिर मेरे को वक्त दरकार है। आओ मैं एक होर मिठी जी इत्थे गल सुनावा जे बोलो सुभान अल्लाह। तब हाथ चुको ते उच्चा जो बोल के आखो बड़ा सुभान अल्लाह। वो याद है ना कि कौन एंडे वाली सल्लल्लाहु अलैहि वसल्लम जदों जबरील तेरे मेरे नबी नूं लैके ते ओ सिदरा ते जाकर रुक गया। तवज्जो है ना मेरे वाल ते फिर बनदी है सुभान अल्लाह। तां करम सार वाले गल इंज है भाई, मैनू लगता है कि मैं गालबन 5वीं दफा आ गया भाई, अल्लाह झूठ ना बुलावे 4थी या 5वीं दफा तो मैं आ गया। अज मैं रात नहीं ना बोला भाई, डायरेक्ट ही आ गया ना बाजार दे विच आके ते इन्हां गड्डी वेखी ते इन्हां नूं लग्या कि हाफिज़ साहब आ गए ने ते हुण मैं तुहाडा भेती हो गया तो तुसी मेरे भेती हो गए होवे। ते ताड़ी एक हथ नाल नहीं बजदी, ताड़ी बजदी है 2 हत्थां दे नाल। ते जिन्ने मेरे को तकरीर जिवें दी सुननी है ना उवें दी हाथ चुक के ते उच्चा जो बोल के आखो बड़ा सुभान अल्लाह। जिन्ने हाथ सलामत ने मैं दुआ करना उलमा बैठे ने आमीन फरमानगे। या अल्लाह जरा सारे तो उच्ची हाथ चुक के सुभान अल्लाह बोले, सारा तो पहले मदीने टुर जावे भाई। ते मौला तेरा की जाना जरा इस तो उच्ची सुभान अल्लाह बोले, अपनी अम्मी नु अम्मी जी ते अब्बू नु अब्बू जी कह के बुलावे। ते मौला तेरा की जाना जरा इस तो उच्ची सुभान अल्लाह बोले, हज दियां ते उम्रे दियां टिकटां खुल चलियां। ते या अल्लाह इस रमजान शरीफ च ओनू अपनी अम्मी ते अब्बू नाल हज या उम्रा दी सआदत नसीब फरमा। मैं मिंबर रसूल ते बैठ के मिंबर वाले दी कसम उठा के कह रहा कमली वाले नू सच्चे दिल नाल याद करिए ना ते किसी नू मदीने वाला मदीने बुला के जियारत करांदा जे ते किसी नू घर आके करा जाता जे। ते या अल्लाह जरा दोवें हाथ चुक के जिन्नी उच्ची सुभान अल्लाह बोले अज राती सोवे ते ख्वाब च कमली वाला आप ही आ जावे माशाअल्लाह। हुण गल सुनावा जे बोलो सुभान अल्लाह। ते ओ याद है कमली वाले मेराज ते जा रहे थे, जबरील सिदरा ते रुक गया ते जबरील ने अर्ज की कमली वाले इस अगे या तुसी जानो या तुहाडा खुदा जाने। बस जबरील उत्थे रुक गया ते हुजूर ने पूछा जबरील तू अगे नहीं जाना? अर्ज की सोने जे इस अगे मैं एक कदम भी रखा ना ते मेरे पर जल के ते स्याह हो जाएंगे, सुहा बन जाएगी, मैं इस अगे नहीं जा सकता। तेरे मेरे नबी जा रहे थे, थोड़ी दूर गया हुजूर थोड़ी दूर पहुंचे ना ते जबरील ने आवाज मारी सोने गल सुनिया जे
تیرے میرے نبی نے موڑ کے ویکھیا جی جبریل جبریل نے عرض کی تھی کملی والا میں پوچھنا ایسے کہ اگے لگے جاؤ گے حضور نے فرمایا ہاں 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 جبریل میں لگا جاواں گا تیرے میرے نبی تھوڑا جا اور بلند ہوئے نا تو جبریل نے پھر آواز ماری سونیا گال سنیا جے تیرے میرے نبی پھر مڑ کے ویکھیا حضور نے پوچھا جی جبریل عرض کی تھی سونیا بس یہی پوچھنا سی اگے لگے جاؤ گے تیرے میرے نبی نے فرمایا ہاں جبریل میں لگا جاواں گا کونین دے والی صلی اللہ علیہ وسلم تیرے میرے نبی تھوڑا جا اور بلند ہوئے نا تو جبریل پھر آواز ماری سونیا گال سنیا جے بس جبریل نے جدو تیسری باری آواز ماری نا تے حضور واپس آ گئے تیرے میرے نبی واپس آ کے پوچھے ہاں ہاں جبریل اے دس تو پوچھنا کی چاہنا ہے تیرے میرے نبی نے نہ پوچھیا جبریل ہاتھ جوڑیا عرض کی تھی کملی والیا میں پوچھنا ہے سونیا اس اگلیاں راواں دا پتہ تے مینوں بھی کوئی نہیں اج تو میں تہاڈے پنڈ پہلے سال آیا مینوں رستے دا پتہ کوئی نہیں اسد اے سارے سمندری دے نوجوان مینوں نال لے کے تہاڈے پنڈ تک لے کے آئے کیونکہ مینوں راہ دا پتہ کوئی نہیں جبریل نے عرض کی کملی والیا جدوں بندہ کسے نویں رستے پر بندے نوں راہ دا پتہ نہیں ہوندا سونیا اس تو اگلیاں راواں دا پتہ مینوں کوئی نہیں میں پوچھنا میں لگے جاؤ گے میرے آقا نے فرمایا جبریل ہاں میں لگا جاواں گا یہ کوئی اج دیاں گلاں نے یہ سارا کچھ تے میرے سامنے پڑیا یا غوث ہون بولو سبحان اللہ حضور نے فرمایا جبریل کو اے اج دیاں گلاں نے آ جڑا کہندا میں نبی ورگا فرقہ واریت تے میں لعنت بھیجنا لکھ تے کروڑ باری بھیجنا فرقہ واریت ساڈا پیغام نہیں ساڈا تے پیغام ہی محبت ہے اور تو ایک پینڈ تو دوسرے پینڈ جامے تے تنو گلی بھول جاندی ہے تو پینڈ وچ وڑ جامے تنو باہر دا رستہ بھول جاندا نہ جانا کیڑے رستے وے پر تیرے میرے نبی فرماندے نے جبریل اے کوئی اج دیاں گلاں نے سارا کچھ تے میرے سامنے بنیا تے میں تے اس واسطے پڑھدا ہوں کہ ایک احد سی ایک احمد سی کل پسارا کل بنیا ایک احد سی تجا احمد سی کل پسارا کل بنیا یاراں دیاں گلاں یار جان میں آدم تے پیارا کل بنیا ایک احد سی دوجا احمد سی ایک کل پسارا کل بنیا یاراں دیاں گلاں یار جانن آدم تے پیارا آدم تے پیارا آدم تے پیارا کل بنیا میری ملت یا نوجوانوں ہن توجہ میرے وال کرے جے اللہ نے فرمایا سونے جیڑا تینوں ویکھے گا او بھی دیوانہ ماشاءاللہ اے 45 اڈا تو محمد حیدر علی جمالی پورا قافلہ لے کے تشریف لے کے آئے تو ہاڑے پنڈ خوش آمدید بہت شکریہ محبتان دا جتنے بھی نوجوان تشریف لے کے آئے اللہ پاک ہر قدم دے بدلے نیکیوں دے خیرات فرمائے ان 45 اڈے والے نو دسو نا کہ کرم سار والے کیویں دی سبحان اللہ بول دے نے بھائی بس انج دی بول رہے ہو ان ہاتھاں دا کی کہنا جنہ محبوب دے نام تے نہیں اٹھ رہا ہاتھ چکو تے اچھا جب بولتا تو بولے سبحان اللہ جیڑا سونے نو ویکھے حالے میں تقریر نہیں شروع کی تھی حالے تے میں رانجا اپنا راضی کر رہے ہیں تو آڈا رانجا بعد اچھ راضی کرنا ہے
جڑا سونے نو ویکھے او یار محبوب نو ویکھنا تے ایک الگ بات ہے او جنہ یوسف نو ویکھیا مٹھی جی گل پھر سناواں جے بولو سبحان اللہ تبی وہ یاد نا کہ اللہ دے نبی یوسف علیہ السلام بازار چ جا رہے حسن دا پیکر تے جمال یوسف علیہ السلام کوئی ایڈا حسن دا پیکر ہے یوسف علیہ السلام تے کتب سیرت لکھ دینے کہ یوسف علیہ السلام بازار بچ ٹر دینے تے لوگاں دیاں عورتاں اپنے دروازے دے چیرا بچ چھپ کے یوسف دا حسن ویکھ دیاں نے ایڈا سونا یوسف علیہ السلام یوسف علیہ السلام بازار چ جا رہے تھے ایک بڑی بڑیری بائی نے یوسف علیہ السلام نو ویکھیا نا تے یوسف علیہ السلام دا حسن ویکھ کے کہنے کی وے یوسف وے آپ بنیا کہ کسے بنا کے بھیجے تے یوسف علیہ السلام فرمان لگے اماں حالت یوسف ویکھے آئی تے کدے یوسف بنانا والا ویکھے تے لکھا یوسف بھول جاؤ حالت یوسف ویکھے آئی وہ اللہ دے نبی یوسف علیہ السلام نو جڑیاں عورتاں ویکھ دیا سن وہ اپنے ہاتھ دیاں انگلیاں کٹ لیاں سن پر کملی والے دا حسن تے او حسن ہے کہ یوسف دا حسن ویکھے تے مصر دیاں عورتاں نے انگلیاں کٹیاں کملی والے دی انگلی ویکھ کے چاندنے دے ٹکڑے ٹکڑے کر لائے اسے بات سے میں تے پڑھ جاؤں نا کہ او پتھراں تھکلے پڑا جاندہ ہے او سکیاں کھجوراں اگا جاندہ ہے او گگیاں تھگلا کرا جاندہ ہے او ڈوبے بیڑے کرا جاندہ ہے او پتھراں گنگیاں تھی گلاں سارے نہیں بولے او گنگیاں تھی گلاں جندہ ایمان کملی والا گنگیاں تھی گلاں کرا جاندہ او بولے او گنگیاں تھی گلاں ساری تقریر میں اسے ایک کو شیر تے کر کے جانیں او گنگیاں تھی گلاں او سکیاں کھجوراں او پتھراں تی کلمیں او درختانو بھی ٹور ٹرا جاندہ ہے او درختانو بھی اے ساری تقریر میں صرف اینا جملے نے اوپر ہی کر کے تے اجازت ہوئی اے میں پہلا جملہ بولیا کہ او گنگیاں تھی گلاں اور ایک گال سنا میں پہلے کمیں گنگیاں تو گلاں کرا دیں بھئی پھر ہاتھ چک کے بولو سبحان اللہ حدیث پاک چاندہ کہ کون آئندے والی صلی اللہ علیہ وسلم تیرے میرے نبی تشریف فرماؤ ایک مائی 8-9 سال دا پتر روندی حضور دی بارگاہ چلے کے آئی آکے عرض کر دیئے کملی والیا میرا پتر 8-9 سال دا ہو گئے تو سونے اب بولو دا نہیں اے تسی پینڈ دے رہنے والے نا تے اپنی امی کو گھر جا کے تو صبح پوچھا جے امی جی جدو میں پیدا ہویا تے میرے پیدا ہون تو بعد جدو میں گھر بچے پہلی بار بولیا سا نا میں پہلی بار گل کرنی سکھی سی تے تو سا میرے گلاں کرن تے کی ونڈیا سی تے ماں آکھے گی پترا جدو تو پہلے دن بولیا سی میں تیرے بولن تے شرینیاں ونڈیا آج بھی پتر بولن تے ماما شرینیاں ونڈیاں مائی روندی حضور دی بارگاہ چاہی تھی آکے عرض کر دیئے کملی والیا اے میرا پتر 8-9 سال دا ہو گئے بولو دا نہیں سونیا کچھ کر بے سونیا تے پلہ پھاڑ بے سونیا میرا دل کردہ میرا پتر منو امی جی آکھے اندے ابو دا دل کردہ میرا پتر منو ابو جی آکھے اندے پھینا دا دل کردہ ساڑا ویر سانو بہن آکھے اندے پھوپیاں دا دل کردہ ساڑا پتیجہ سانو پھوپی آکھے سونیا بولو دا نہیں سونیا کچھ کر بے سونیا پلہ پھاڑ بے سونیا بس تیرے میرے نبی جلال چاہے بچہ حضور دے سامنے تیرے میرے نبی نے بچے نے بلایا قریب بچہ تیرے میرے نبی دے قریب آگیا کرم سر سمندری دے رہنے والے جملہ سنوں گے تڑپ جاؤ گے جڑا سمجھ گیا اون دے بھی مقدر جڑا نہ سمجھا اون دے بھی مقدر بچہ آیا تیرے میرے نبی دے قریب
میں دسنا چاہنا کہ گنگی ہاتھی گلاں کیویں کراندا ہے بچہ تیرے میرے نبی دے قریب تے کملی والے نے اپنا ید اللہ والا گورا گورا نبوت والا ہاتھ نا بچے دی ٹھیڈی تے رکھیا اے اس طرح نہ ٹھیڈی تے رکھیا تے حضور بچے نو بول کے فرمان گے چل ہون بولیا کرنا چل ہون بولیا کرنا حدیث پاک کے جاندے میرے آقا نے نہیں فرمایا بچہ گلاں کرن لگ گیا ماں نے دیکھا میرا پتر گلاں کرن لگ گیا ماں نے پتر نو پھڑ کے سینے نال لایا مارو کے جان کی پترا میں بلا دریاں بولیا کوئی نہیں تیریاں بھیڑاں بلا دیا بولیا کوئی نہیں تیرے ابو جی بلا میرا بولیا کوئی نہیں بچے نے ماں دے گلے بچے بانا پا لیا رو کے کہنے لگیا ہوا تسا بلایا میں بولیا کوئی نہیں میرے ابو جی بلایا میں بولیا کوئی نہیں میری بھیڑا بلایا میں بولیا کوئی نہیں اماں جی نے کی دسا تینوں بلایا تے بڑیا بڑیا نے پر میں بولیا کوئی نہیں پر جھٹا مٹھا محمد بلایا ہے ایڈا مٹھا کسے بلایا ہی کوئی بولو سبحان اللہ بلایا تے بڑے نے میں پر جڈا مٹھا محمد بلایا ایڈا مٹھا کسے تے عرض کڑی میاں صاحب فرماندے نے کک سبادنا مشری اندر تے کھڈا بھی چکھ ڈٹھیا انہاں ساریاں چیزاں نالوں اے گلاں نبی دیاں مٹھیاں او گنگیاں تھی گلاں او گنگیاں تھی گلاں او گنگیاں تھی گلاں پتہ لگ گیا کیویں کراندا ہن گل سناواں او پتھراں تو کلمے او پتھراں تو کلمے یار تسی بول دے نہیں پے او پتھراں تو کلمے حدیث پاک کے چاہتا ہے کہ ایک دن کملی والے تے مولا علی کملی والے تے کٹھے مدینے تو باہر نکلے تے پہاڑیاں وال ٹر رہے اچانک مولا علی فرماندے نے کہ اچانک نا کسے دی آواز آ رہی کہ کوئی انسان کملی والے دی ذات درود پہ پڑھ دے کوئی انسان کملی والے دی ذات درود پڑھ دے حدیث پاک کے چاہتا ہے کہ مولا علی سجے کھبے کان لگا کے ارد گرد ویکھ دے کوئی درود پڑھنے والا نظر نہیں آ رہا پر آواز آ رہی تیرے میرے نبی مڑ کے بیکھا تو حضور نے پوچھا علی کی پہ سوچ رہے عرض کیتی سونیا میں پہ بیکھنا کہ درود کوئی پڑھ رہا ہے پر میں نے درود پڑھنے والا نظر نہیں آ رہا تیرے میرے نبی مولا علی نو قریب بلا کے حضور فرمانے گے علی او پتھر نظر آ رہے ہیں عرض کیتی جی سونے ہاں تیرے میرے نبی فرمایا علی او پتھر تیرے محبوب نو سلام پہ کر دا ہے او پتھران تھی کلمے او پتھران تھی کلمے اگر میں پتھران تھی کلمے پڑھا جان لیتے کتھے کتھے پتھران نے کدوں کلمہ پڑھیا پھر میرے کو وقت درکار ہے ساری تقریر ادھر ہو جائے گی او گنگیاں تھی گلنا کرا جان دائے تو او پتھران تو کلمے پڑھا جان رہا ہے وہ ابو جال دا پتر اکرمہ آیا نا تیرے میرے نبی کو کملی والے حوض دے کنارے بیٹھ کے وضو فرما رہے تے ابو جال دا پتر اکرمہ بول کے کہہ لگا محمد بن عبداللہ یہ تو اللہ دا سچا نبی ہے تے آج جڑا حوض دے دوسرے کنارے او پتھر بھی ہے نا او کہتے چل کے تہاڈے وال آپ آوے تے میں کلمہ پڑھ لواں گا حافظ صاحب خلیل صاحب اے میرے بال بیکھے جے تیرے میرے نبی اشارہ کر کے فرمان کے اے او پتھر اوئی نا ابو جال دا پتر کہنے لگا جی اوئی پتھر تیرے میرے نبی حال پتھر وال ویکھیا تے پتھر پانی وچ دوڑ لگا دیتے تے پتھر وچ آواز آ رہی سونے ایتھے ہی رکیا جے میں آیا جے ابو جہل
میں تیرے میرے نبی دی بارگاہ تے مٹھی وچ پتھر دیاں کنکراں لے کے آیا تے آ کے اپنے والوں بڑا بڑا سوال کر کے کہنے گا اے محمد بن عبداللہ جے تو سچا نبی ہے تے دس میری مٹھی وچ کی ہے تیرے میرے نبی مسکرا کے فرمان گے او قادہ نبی ہوئے جڑا آپ دسے مٹھی وچ کی ہے اس سوال دے وچ ہی جواب ہے ابو جال کہنا کہ اے دس میری مٹھی وچ کی ہے تیرے میرے نبی فرمایا میں دسا کی ہے یا مٹھی والی چیز آپ دسے میں کی ہے ابو جال نو خیال آیا اے تے پتھر تے بول دے ہی نہیں چلو جی دسو میری مٹھی وچ کی ہے وہ چیز آپ بول کے دسے تیرے میرے نبی فرمایا اپنی مٹھی ذرا کان نہ لگا ابو جال اپنی مٹھی کان نہ لگائی نا تے کنکراں وچوں بھی کملی والے دے کلمہ پڑھن دی آواز پہ ہوندی ہے کملی والے دے کلمہ پڑھن دی آواز آ رہی ہے او کنکراں وچوں بھی آواز آندی ابو جالا ہے تے اسی بھی پتھراں پر تو ہو رہے کیویں دا پتھر ہے تے اسی بھی پتھر ہاں تو ہو رہے کیویں دا پتھر ہے پتھر ہو کے محمد دا کلمہ پہ پڑھنے ہاں تو انسان ہو کے محمد دا کلمہ نہیں پہ پڑھتا وہ پتھرہ تو کلمے پڑھا جاندہ ہے وہ ایک کافر تیرے میرے نبی دی بارگاہ چاہے یا ہوتی تے کہنے لگا محمد بن عبداللہ کدے او درخت کدے چل کے تو ہڈے والا آپ آوے نا او درخت کدے ٹڑ کے تو ہڈے والا آپ آوے میں تو ہڈا کلمہ پڑھ لوں گا تیرے میرے نبی فرمان گے جا اس درخت کول میرا پیغام لے جا تے جا کے درخت رو اینا کہہ کے تینوں او کملی والا پہ بلاندہ آئی وہ یہودی ٹورا درخت دے قریب گیا تے جا کے کہنے لگا اے درخت تینوں او سامنے اللہ دا نبی پہ بلاندہ آئی تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے ہاتھ نہ چکے جے مطا تو ہاڑے بچ کوئی شہید ہی نہ ہو جاوے اچھا تام بالکل نہ بولیا جائے کہ اے نال دی گلی بچ جڑے نوجوان بیٹھے رہے انہوں نے پتہ ہی نہ لگ جاوے اس سنیا نے حضور دی محفل میلاد والی محفل سجا کے رکھی ہوئی ہے حالت میں تقریر شروع نہیں کی تھی حالت میں رانجا اپنا راضی کر رہی ہاں حالت جدو میں تقریر شروع کرنا گا تو پھر علامہ صاحب دا اشارے حالے میں کافی ہو گئے نے ادھر بھی انشاءاللہ میں سارا کچھ سنانا ہے آج بھئی توجہ میرے بل کرے آج یہودی گیا درخت دے قریب تے کہنے لگا تینوں او اللہ دا نبی پہ بلاندہ ہے ہون درخت دی نظر پہ نا حضور دے چہرے تے درخت ایک باری اگے جھکیا ایک باری پچھے جھکیا ایک باری سجے ایک باری کھبے تے درخت نے زمین چیر دیا دوڑ لگا دیتی تے یہودی کہنے لگا ٹھہر مینوں بھی نہ لے جا درخت بوڑ کے کہنے لگا تو آپے ہوندہ پھری تینوں نہیں پتا مینوں اللہ دا محبوب پہ بلانا ہے مینوں اللہ دا یار پہ بلانا ہے او یار درخت نو کملی والا بلاوے تے درخت دیا دوڑا لگ جان تے سچی دسو یار تسی محمد دے نام تو جانا نہیں وار سکدے تسی نہیں جانا وار سکدے میری ملت یا نوجوانوں کو جنہ کملی والے دے نام تو جانا واریاں پھر انہوں نے مرتبہ تے مقام کی لبے حدیث سے پاک چاہتا ہے کہ ایک مائی تیرے میرے نبی مجاہدین دے نام پہ لکھ رہے ایک جنگ دے مقام تے ایک مائی نا چھوٹا جا 6 مہینے دا بچہ گودی میں اٹھا کے تے کملی والے دی بارگاہ چلے کے آئی آکے عرض کر دیئے کملی والے میرے نا مجاہدہ نام لکھے آجے تیرے میرے نبی نے بکھیا بچہ 6 مہینے دا چھوٹا جا ماں گودی میں جو اٹھا کے لگی آئی حضور فرما لگے بی بی یا پتن گھر لے جا اے وڈیوں کے دین دیا خدمتہ کرے گا ان پال کے جوان کر عالم دین بناؤ اس مائی نے ہاتھ جوڑ کے عرض کی تھی کملی والیا میرے بھی مجاہدہ نال کھیارے میرے آقا نے فرمایا اماں میں کی میں نال کھلما نہ تیر چلا سکتا ہے نہ تلوار چلا سکتا ہے نہ نیزہ پہ برچی چلا سکتا ہے اس ماں دیا چیخا نکل گیا عرض کی تھی کملی والیا کی ہویا جے تیر چلا نہیں سکتا تیر کھا تو سکتا
نہیں سکتا تیر کھا تے سکتا ہے نا میں تے انجی پڑھدا ہوں نا کہ مٹھا مٹھا پانی ہے مٹھا مٹھا پانی ہے جدلا مدنی دنا اے انجلی تے جانی جدلا مدنی دنا اے انجلی تے جانی مٹھا مٹھا پانی ہے جندلا مدنی دینا اے انج بھی تے جانی ہے او غازی علم دین شہید میں اپنے موضوع والا آ رہا تسی بولو سبحان اللہ بھائی غازی علم دین آپ دا جدو پھانسی دے پھندے بچ جان دا وقت قریب ہویا نا تے ماں گلے نہ لگ کے رون لگ پئی غازی علم دین نے ماں پتر نے سینے لال لایا ماں زور زور رہی جاری غازی علم دین نے ماں دے چہرے والا رکھیا اپنے ہتھاں دے نال ماں دے اکھرو صاف کیتے تے رو کے کہہ لگے اماں رونی کیوں ہے ماں کہہ لگی بے پترا کہ جس ماں دا جمان پتر ٹر جائے اس ماں دا لک ٹوٹ جانا ہے کہ پترا ماں دی اکھاں دا تارا ہے غازی علم دین ماں دا متھا چومیا تے رو کے کہہ لگے اماں کوئی ڈکیت ہو کے پھانسیاں لے جائے کوئی چوری کر کے پھانسیاں لے جائے کوئی کسی دا قتل کر کے پھانسیاں لے جائے اماں تو خوشی منا میں محمد نام تے مر چلیا اماں تو خوشی منا بولو سبحان اللہ یار اور یار آج کوئی چوری دے کیسے جا کے پھانسی لیندہ ہے اس ماں دے بخت سبل لے جندہ پتر محمد دے نام تو مر گیا اور جندہ ماری کملی والے دے نام تو جا گئی میری ملت یا نوجوانوں اپنی اولادہ نو جو کلمہ پڑھوان دے ہونا تے اے بھی درس تے تعلیم دیا کرو کلمہ محمد دا پڑھے ہے تے مرنا بھی محمد دے نام تو ہے ساڑھے بابیا سانو اے جیسے آئے اے میں نہیں بابا خادم حسین رضوی رحمت اللہ علیہ ساڑھے بابا جانی فرما دے سر کہ پترو اس جان دا کی کرنا ہے جس جان دے وچ محمد دا عشقی نہ ہوئے انہا جانا دا کی کرنا ہے جانا دے اسی لائیں حضور دے نامے نے اسی کہتے جانا دی پرواہ نہیں کی تھی او حضرت بابا بلے شاہ قصور دی نگری دا تاجدار ایک مٹھی جی گل سنا کے دے پھر بابا بلے شاہ دے دربار تے لے کے جاما جے بولو سبحان اللہ تبے عاشقانو آج دیاں مارا نہیں پہن لگیاں محمد دے نام تو آج دیاں مارا اے تو سا سوشل میڈیا تے دیکھا ہوئے گا کہ ساڑے علماء دیاں گھر دیاں عزتانو پمال کیتا کیا اسی آزاد ملک چ بسنے ہیں پر جے اسی اچھے نام تے نبی دا نعرہ بھی ماری ہے نا تو سانو سزاواں ہو جائے جانے پر اس سزا تو بھجیا نہ کرو وہ کوئی چوری کر کے تے تھانے جاوے نا وہ شرمیلہ ہوندہ ہے تے میں چوری کر کے آیا تے آج جڑے بیچے بیٹھے نے ایک کی سوچن گے وہ جدو محمد دے نام تے گرفتاریاں ہونا تے اے ود دیا کرو کیونکہ انہاں ہتھا نے کل قیامت نو گوائیاں دینیاں جے ان ہتھا نے کل قیامت نو گوائیاں دینیاں جے وہ یاد ہے نا عاشقانو مارا آج دیا نہیں پہن گیا بلال نے کلمہ پڑھیا تے مارا شروع ہو گئیاں بلال نے کلمہ پڑھیا تے مارا شروع ہو گئیاں حضرت بلال نو امیہ مار رہا تے حافظ جی امیہ مار کے رہتے تھک گیا
امیہ بلال نو کہنے لگا بلال 10 کلمہ چھڑنے کے نہیں چھڑنا. حضرت بلال فرمان کے ظالمہ نہ چھڑنا تو کی کرے گا. امیہ کہنے لگا میں تیری جان کٹ دے ماں. حضرت بلال فرمان کے ظالمہ کٹ دے میری جان ہی کٹ دے. جب محمد دا دیتا ایمان نہ ریا میں رب دی دیتی جان بھی کی کرنی ہے, میں جان بھی کی کرنی ہے. ایک دن حافظ جی امیہ مار مار کے تھک گیا تے بلال دے قریب آ کے بیٹھ کے کہنے لگا بلال میں تینوں مارنا, تو کدے ہائے نہیں کی تھی, تو کدے سی نہیں کی تھی, تو کدے تلا نہیں پایا, تو کدے میری منت نہیں کی تھی کہ میں نو نہ مار. تینوں درد نہیں ہوندہ. حضرت بلال نے جڑا جملہ دیتا نا ان جن دے ہاتھ بنے نا محمد دے ہاتھاں دے صدقے وہ ہاتھ چکے اس جملے تو سبحان اللہ بولے گا میرا جملہ سنے آجے. حضرت بلال بول کے فرمان گے اس ظالمہ ذرا کان قریب کر. امیہ نے کیتا کان قریب. حضرت بلال فرمان گے ہے تو بے ایمان پر سچی دسی کدے عشق کیتا ہی, کدے عشق کیتا ہی. امیہ کہنے لگا میں تنو درد پوچھنا تو عشق بھی سنانا ہے. حضرت بلال فرمان کے ظالمہ انہوں درد کہہ لے انہوں عشق کہہ لے غلط ایک ہی ہے. میرا دل کردہ ہون لے کے جاما بابا بلے شاہ دے مزار تھے. چلیے بابا بلے شاہ دے مزار تھے جی ہاتھ چکے بولو سبحان اللہ دے. بابا بلے شاہ فرمان نے عشق کردہ صدا اپنی مرضی دے کمہ نائرہ بے خدا نا ترا بے خدا. جتھے جاؤ جتھے جاؤ جتھے جاؤ جتا تیرے عاشق دا سر نہ کعبہ تے نہ تے بابا بلے شاہ فرماندے نے اگ تے عشق دوویں ایک برابر تے عشق دا سیک ودیرا اگ بلے ساڑے ککھ تے کانے عشق ساڑے تن میرا اگ بلے تے بجاوے پانی. دسو عشق دا دارو کیڑا بلے شاہ اتھے کچھ نہیں سجدہ جتھے عشق نے لال آنڈرا. حضرت بلال امیہ نے کہنے لگے ظالمان کدے غور کیتا جدو تو کوڑا مارن لگنا ہے میں آنکھ بند کر لینا. امیہ کہنے لگا اے تو میں ہر روز ہی دیکھنا. حضرت بلال فرمان کے ظالمان پھر عشق دے بڑے دا قانون ہے جدو طالبی آنکھ بند کرے سامنے مطلوب بھی آ جانا ہے, جدو محبی آنکھ بند کرے سامنے محبوب بھی آ جانا ہے, جدو عاشقی آنکھ بند کرے سامنے مشوق ہی آ جانا ہے. پر ظالمان جدو بلال آنکھ بند کر رہا ہے سامنے رسول ہی آ جانا. جدو بلال جدو بلال آنکھ بند کرے سامنے وہ ظالمہ کوڑے ایک پاس رہ گیا جان نکل جاندی ہے پتہ لگتا ہی نہیں, پتہ لگتا ہی نہیں. ہن توجہ میرے وال کرے جے اے تے ہوگی کملی والے دی شان. آخر تے اکو گل شان اولیاء دی سنا کے تے اجازت ہوئی سناما جے بولو سبحان اللہ.
अला बिज़िक्रिल्लाहि तत्मइन्नुल क़ुलूब। अल्लाह दा जिक्र दिलां दा चैन ते इत्मीनान है। अल्लाह दा जिक्र ही दिलां दा जंग उतारदा है। कारी साहब कह रहे हैं, मैं क्या आखिरी बात है, कारी साहब कह रहे हैं हाले नहीं, कारी साहब थक गए ने, थके तो नहीं ना, पर सारे हाथ चुको जिले जिले थक गए हो। ये आए ने मौलवी चेक करना, कदे कदे मौलवी साहब आप चेक कर लेंदे ने। वो एक पिंड से फैसलाबाद दे नाल, उत्थे एक मौलवी साहब ने ऐलान किया कि अज रात जरूरी ऐलान सुनो, जिन्ना जिन्ना कोरोना दी वैक्सीन नहीं लवाई जल्दी जल्दी लवा लो। वो एक तुहाडे वर्गा कोई जट जिमीदार बंदा ना पैलियां विच बन्ने पे कड्डे, उहदे कान विच धुंधला जिहा ऐलान सुनिया ना तो वो टुरा टुरा मस्जिद अल टुर पिया। ऐ जिवें तुहाडे बाजार च मस्जिद है, मस्जिद दे दरवाजे दे सामने नलका, वो नलके ते पैर पूर धोन लग पिया कि मैं मस्जिद च जाके कारी साहब नूं मिलां कि ऐलान की कीता जे। सबब नाल कारी साहब मस्जिद चों बाहर आ गए ते बड़े पक्के मुंह नाल बोल के कहण लगा, कारी साहब ये मोड़ ऐलान की कीता जे। कारी साहब कहण लगे, यार मैं ऐलान किया कि जिन्ना कोरोना दी वैक्सीन नहीं लवाई जल्दी जल्दी लवा लो। अगू भी जट सी ते बड़े पक्के जे मुंह नाल कहण लगा, कारी साहब मोड़ भला ये दसो तुसां लवा लईए। उन्होंने ये नहीं पता अगू भी कारी साहब सन। ते कारी साहब बोल के फरमान गए, यार सच्ची दस, सियाना मैना अकलमंद बंदा दानशवार जट जिमीदार है, सच्ची दस जे मैं लवा ली मैं मर गया तो ऐलान केड़ा करेगा। जे हुण तुसां हाथ चुके सुभान अल्लाह ना बोली जे मैं टुर गया तो मेरे जान तो बाद तुहानूं तकरीर केड़ा सुनावेगा। सुन्नी मां दा पुत्र तो मैं हाथ चुके तो उच्चा जब बोलता थे बोले सुभान अल्लाह। कहते ना पीर कम नहीं आते, पीर ए पुछना सूफी मुबारक साहब के मुरीदां कोलों, सूफी बरकत अली, सूफी मुबारक अली, सूफी दस्तगीर साहब, पीर जमात अली साहब और बाबा जी ताजदार चोरा शरीफ। छोड़ा साडे बुजुर्गां कोलों के कम आउंदे ने कि नहीं आउंदे। मैं मिंबरे रसूल ते बैठ के गल सुना रहा भाई, आज जेड़ा कहंदा ना कि पीर कम नहीं आउंदे, ओंदे सच्ची नहीं आउंदे। ते साडा ईमान है कि साडे मुर्शिद इत्थे भी साडे कम आउंदे ने ते उत्थे भी साडे ही कम आउंदे ने, उत्थे भी साडे ही कम आउंदे ने। ओ किसे आशिक मेरा दिल करदा ते फिर हजरत सखी सुल्तान बाहू दे मज़ार ते लेके जावां भाई, लै चला पीरे बाहू दे मज़ार ते जो उच्चा बोलो सुभान अल्लाह। बे मुर्शिदा चुप रहे, मुर्शिद वाला हाथ चुक के आखे बोलो सुभान अल्लाह। आरफा दे सुल्तान फरमांदे ने, दिल दरिया समंदर डूंगे तो कौन दिला दिया जाने, विचई मेरे ते विचई जेड़े ते विचई वंज मुहाने, 14 तबक दिले ते अंदर रब तंबू वागर ताने, जम जम जीवे मेरा मुर्शिद बाहू, सदाई जीवे मेरा मुर्शिद बाहू, हर दम जीवे मेरा मुर्शिद बाहू, फिर जग जग जीवे बाबा चूरे वाला, सदाई जीवे मेरा मुर्शिद बाहू, जेड़ा दिल दी रमज़ पछाने। जम जम जीवे मेरा मुर्शिद बाहू, आ जेड़ा कहदा कम नहीं आउंदे। हजरत पीर जमात अली शाह मुहद्दिस अलीपुरी
بات سنے آجے پیر جماعت علی شاہ محدث علی پوری رحمت اللہ علیہ ماں پہ بیٹھی نا چلے دے روٹیاں پکاوے اچانک ماں بول کے کہنے گے وے جماعت علی کدے پیرانوں بھی مل کے آیا ہے امی جی اجازت دے بوتے میلا ماں ماں روٹیاں پکا رہی تھے ماں کہنے گی جا پھر پیرانوں میلا حضرت پیر جماعت علی شاہ محدث علی پوری رحمت اللہ علی پور سیدان تو نکلے تے ٹردیاں او ضلع اٹک خیابان چورا شریف حضرت پیر جماعت علی شاہ چورا شریف وال جا رہے تے جدوں چورا شریف دی دھرتی بچ داخل ہوئی نا تے او کسی ایک نالا پانی دا چل دا ہے اس کسی دے کنارے تے پہنچے تے حضور بابا جی فقیر محمد چراہی رحمت اللہ علیہ دنال ملاقات ہو گئی تے بابا جی فرمان گے اوے جماعت علی ادھر کدھر عرض کی تھی حضور میں ملن آیا ہوں تے آپ ہاس کے فرمان گے اچھا بھوک لگیا بھوک لگیا کہنا کہ جی بھوک تے بڑی لگی ہے میرے بابا جی حضور تاجدار چورا شریف نے اپنی کچھ بچ 2 روٹیاں کڑیاں تے دے دیتی ہوں تے پیر جماعت علی شاہ نالے روٹی دا لقمہ لگا رہے تے نالے سجے کھبے پہ وکھن پینڈ کوئی نہیں بستی کوئی نہیں گراں کوئی نہیں شہر کوئی نہیں تندور کوئی نہیں اے بابا روٹیاں کتھوں لے کے آئے پیر جماعت علی شاہ پوچھتے نے بابا جی روٹیاں کتھوں ایڈیاں گرم گرم لے کے آئے ہو انیاں گرم روٹیاں تے بابا جی حضور ہاس کے فرمان گے او پترا کہ میں دیاں گلنا پہ کرنا ہے وہ جڑی ماں دیاں پکڑیاں چھڑ کے آیا سے میں ہوئی لے کے آگے میں ہوئی لے کے آگے آؤں میری ملت یا نوجوانوں ساڑھے بابے اپنے مریدان دا انج خیال رکھ دے اجڑا کہندہ پیر کم نہیں آندے حضرت خواجہ بہاؤدین نقشبند رحمت اللہ علیہ بخارے دا تاجدار آپ افغانستان دے شہر بخارا تو ٹرے تھے افغانستان دے شہر کابل آ گئے پیر صاحب قبلہ تشریف لے کے آ رہے تھے انج کہہ لو کہ جی میں تو ہاڑے محلے میں چاہ جنا بابا جی کسے دے پیر و مرشد ایک پیر بھائی دے گھر پیر آ جاندے دوسرے مریدانوں لگ جائے پتا تو سارے پیر بھائی کٹھا ہو کے اس مرید دے گھر جاتے ہیں خواجہ بہاؤدین نقشبند رحمت اللہ علیہ ایک مریدی نظر پینا کہ بابا جی حضور آ رہے ہیں سارے مریدہ نے بابا جی نو گھیری پالے دے چونکے جی بٹھا لیا ادھر ایک چھوٹی جی کافران دی بچی گھر میں جو سودا تے سامان خریدن واسطے نکلی تے بچی ٹردی بازار گئی بچی نے بازار میں جو بیکھا کہ رش بڑے ہجوم بڑے بچی رش بیکھے تے بچے نو پتہ ہے تو ہنو پتہ ہے کہ بچے بازار میں جو جامن رش بیکھے بچے نو بھول جاندہ ہے کہ اسی سودا کی لین نکلے سا بچی نے رش بیکھا تے بچی بھول گئی میں گھرو سامان کی لین نکلی سا بچی رش بیکھا تے بچی نالے اس طرح کر کے رستہ بنا دی جا رہی تے نالے پوچھ دی لگی جا رہی اتھے کی ہے ایک نوجوان کہنے لگا اتھے ساڑھے پیر آئے ہوئے نے یا اللہ جڑا ہاتھ چکے سبحان اللہ بولے اوندے ویڑے بھی اوندے پیر آ جاؤ یا اللہ جڑا اے سوچ سبحان اللہ بولے اوندے ویڑے 11ویں اللہ پیر آ جاؤ تے مولا تیرا کی جاتا جڑا سارا تو اچھی سبحان اللہ بولے اوندے ویڑے پیرانا پیر آ جاؤ اتھے ساڑھے پیر آئے ہوئے نے بچی کہنے کے کتھے نے پیر ایک سفید داڑھی والے بابے نے اشارہ کر کے آکھا بیٹی او سامنے بابے نے اشارہ کیتا تے بچی دوڑ دی جا کے اس بابے دے قریب کھڑی ہوگی حضرت خواجہ بہاؤدین نقشبند رحمت اللہ علیہ کھول تے جا کے کہنے کی بابا تسی کون ہو بابا جی بچی دا چہرہ بیکھے نا تے ہاس کے فرمان گے دھیے میں نہ دا پیران تے اے میرے مرید نے بے مرشدہ چپ ربے مرشد والا ہاتھ چک کے بولو سبحان اللہ یار اے میرے مرید کے میں انہ دا پیر بچی کافرانی انہوں کی پتا کہ پیر کی ہوندہ تھے مرید کی ہوندہ ہے بچی نے پوچھ لیا بابا جی اے دسو کہ پیر کی ہوندہ تھے مرید کی ہوندہ ہے بابا جی فرمان کے ہون جملہ سنے آجے جڑا تے بیٹھا ہویا نا مرشد والا جندے پیر جندے کام آوندے نے ایس ڈے تو لے کے تے او آخری بندے تک کوئی بندہ پھر ہاتھ تھلے نہ رکھے جندے پیر جندے کم آوندے نے بچی کہنے گی بے بابا
पीर की होंदा ते मुरीद की होंदा है। बाबा जी फरमानगे धीए पीर ओनू आखदे ने जेड़ा औखे वेले कम आ जावे। पीर ओनू आखदे ने जेड़ा औखे वेले कम आ जाए। बच्ची हाथ जोड़े, हाथ जोड़ के कहने बाबा जे मैं तेरी बन जावा मुरीद नहीं, कदे औखा भारा वेला आवे ते मैं याद करा तो तू आ जावेगा। बाबा जी फरमानगे तू याद करी असी आ जावांगे, तू याद करी असी आ जावांगे। अब क्या जे साडे बाबे किवें होंदे ने, तू याद करी असी आ जावांगे। बच्चे कहणगे बाबा बुखारा ते बड़ी दूर है। बाबा जी फरमानगे बस तू याद करी असी आ जावांगे। बच्ची बाबा जी दी मुरीद नहीं हुई, घर चली गई। घर जाके बच्ची बादशाह दे महल विच मुलाजमत मिली ते बच्ची सब तो वड्डी बादशाह दे महल विच अफीसर लग गई। बंदा आवे फैक्ट्री या कारखाने में आवे सब तो आखिर च वर्कर ते सब तो बड़ा अफीसर बन जावे ना ते विच दरम्यान च हासदीन भी तो होंदे ने ना। उन्हां दे दिल विच ख्याल आंदा है आया सब तो बाद च ते सब तो बड़ा अफीसर किवें बन गया। सानू इतने साल हो गए असी अज तक कामयाबी हासिल नहीं कर सके, ये किवें हासिल कर गई। उन्हां नू बर्दाश्त ना होया, उन्होंने हसद किया। उन्होंने ख्याल आया होवे ना कि इनू इंदे ओहदे तो हटा दिता जावे। बच्ची ने उन्होंने ओहदे तो हटाने वास्ते बादशाह दे महल विचों एक कीमती हार चोरी किया। बच्चे ते इल्जाम लगा दिता। बादशाह की कचहरी सज गई। बादशाह ने बच्ची का भी बयान सुनिया ते सारे लोगों ने भी बयान सुने, पर जिथे एक सच्चा होवे ते 12 झूठे होण, वो जिहड़ा सच्चा है उन्हें झूठा साबित कर देते हैं। एक दुनिया का मुहावरा बन चुके हैं। पर इत्थे ते झूठा कर चलियो, उथे केड़ी कचहरी लगनी है उन्होंने तो सारा ही पता है झूठा कौन है ते सच्चा कौन है, झूठा कौन ते सच्चा कौन। बादशाह ने बच्ची का भी बयान सुनिया ते उन्होंने लोगों का भी बयान सुनिया ते बादशाह ने उस बच्ची को सजाए मौत दे दी। बादशाह कहने लगा इनू महल की छत ते ले जाके ते इनू धक्का दे दियो, इनकी सजाए मौत है। बच्ची ते इल्जाम साबित हो गया। नौजवान समुद्री दे रहने वाले उन्हें जालमा ने बच्ची दी अखां ते पट्टी बन्नी। बच्ची नू लैके जेड़े मेरे महल की छत वाले टुरदे जा रहे, बच्ची तरले पांदी जा रही मैं हार चोरी नहीं कीता, पर उन्हां जालमां नू तरस ना आया जेड़े मेरे बच्ची ने महल की पहली सीढ़ी ते कदम रखिया। बच्ची नू बाबा बुखारे वाला याद आ गया। बच्ची नू याद आया बाबे ने आखिया सी कदे औखा भारा वेला आवे सानू याद करी असी आ जावांगे। बच्ची नाले सीढ़ियां चढ़दी जा रही, नाले कहंदी लगी जा रही वे बाबा अज औखा वेला आ गया ते बाबा जरा जल्दी आ जाओ। ते बाबा तू आखिया सी कदे औखा वेला भारा वाला आवे सानू याद करी असी आ जावांगे। बच्ची नाले सीढ़ियां चढ़दी जा रही, नाले आवाज़ा मार के कहनी वे बाबा ते जरा जल्दी आ जाओ। वे बाबा मैं तुर चली आ। बच्ची नाले सीढ़ियां चढ़दी जा रही, नाले आवाज़ा मार दी जा रही। जेड़े मेरे बच्ची महल की छत ते चली गई, बच्ची ने बुखारे वाल मुंह कर लिया, फिर रो के कहने लगी वे बाबा वे जरा जल्दी आ जा। वे बाबा अज कदे आ जावे तेरा जाना कुछ नहीं मेरा कम बन जाना। वे बाबा जरा जल्दी आ जा। उन्हें जालमा ने धक्का मारिया, बच्ची नाले महल तो जमीन वाले यार नाले कहनी वे बाबा हुण ते आ जा। वे बाबा अज ना आयो इन्हां शरीका मेरे मारने तो सुनिया दे पीर झूठे ने। ते बाबा जरा जल्दी आ जाओ ते मैं तुर चली आ। तेरे वेले बच्ची महल तू जमीन ते डिगन लगी, बच्ची जमीन ते नहीं डिगी, बच्ची नू किसी दे हाथां ने चुक लिया।
بچی نے کسی نے ہاتھاں نے چک لیا تیرے ویلے بچی نے اکھاں تو پٹی کھول کے ویکھیا اے تے بابا بخارے والا ہے بچی ہاتھ جوڑ کے رو کے کہنے لگی بابا اینی دور کیویں آ گیا ہے بابا جی فرمان کے تھیے تو مرید میں پیرا تینو آکھیا سی تیرے اوکھیا بھارا ویلا یار سانو یاد کری اسی آ جاواں گے بچی کہنے لگی بابا بخارا تو بڑی دور ہے ان جملہ سنیں گے تڑپ جاواں گے بابا جی فرمان کے تھیے تو مرید میں پیرا تے تو چبارے تو آ سکنی ہے میں بخارے تو بھی آ سکنا تو چبارے تو بولو سبحان اللہ بھی جے تو چبارے تو آ سکنی ہے تے میں بخارے تو بھی آ سکنا اسے واسطے میں تے پڑھدا ہوں نا بندے رب دے نظر کر کے تقدیر بدل دے بندے رب دے نظر کر کے جدے جدے تے مرشدی نظر ہاتھاں نوں چک کے پڑھ لو بندے رب دے نظر کر کے تقدیر بدل دے لکھی ہوئی قلم والی تحریر بدل دے لکھی ہوئی قلم والی تحریر لکھی ہوئی قلم والی تحریر آؤ ہون آخری بات اجازت ہوئے تو سنا دیں کر سب تو آڈا جانا کچھ نہیں بوری بدامہ دی لگ دی تو آنو کہیے نا اچھا بولو سبحان اللہ تو سی بھی ایڈے سیانے ہو دل بچی کیا لینے ہوں اے لنگر آگے بھئی توڑیاں اکھاں دے سامنے تے بڑی وڈی تسلی دیتی ہے تے انہاں تو ہانو سہارا بھی دے دیتا ہے لنگر ہے جے تے جن دی امی تے ابو نے دسیا نا کہ پترا تینو پالے مصطفیٰ دے ٹکڑیاں تے کملی والے دے لنگر تے پال کے جوان کیتا ہے وہ سنی ماں دا پتر ہاتھ چکے تے اچھا بولتا ہے کہ بولے سبحان اللہ الحمدللہ سیدھے کھانے بھی حضور دا تے گاندے بھی حضور دا تے سیانے لوگ آندے نے جندہ کھائیے ہوندہ ہی گائیے تے اسی تے کھاندے بھی حضور دا تے گاندے بھی آؤ آخری بات ہون حضور غوث پاک دی کو سناتے ہو سناما 11ویں والے پیر دی ایک گل آخری دے بولو سبحان اللہ تے اس تو پہلے ایک اور مٹھی جی گل سنو کہ پیر کیمیں کام آندے نے تے کتھے کام آندے نے تے پیر دی نظر کتھے کام کر دی ایک انڈیا دے بچ ایک اللہ دے بزرگ گزرے نے اللہ دے ولی جنہ دا نام اسم گرامی حضرت محمد بن علی بن محمد یا علی بن محمد بن علی رحمت اللہ آپ دا حافظ جی ایک مرید افریقہ کاروبار باستے گیا تے چند سال گزر گیا تے گھر والے نو خبر نہ ملی افواہ پھیل گئی کہ افریقہ میں فوت ہو گئے مر گئے ادھر افواہ اٹھ گئی کہ وہ فوت ہو گیا مر گیا ادھر گھر والے سارے جی اکٹھا ہو گئے نا ان دے پیروں مرشد کھول گئے تے جا کے نا تے ہاتھ جوڑ کے عرض کرتے ہیں بابا جی اے فلاں مرید تہاڈا افریقہ کاروبار واسطے گیا ہے تو وہ فوت ہو گئے تو آپ فرماؤ ان دی میت ہی واپس آ جائے کرم سار والے ہوں میری آنکھ پا کے بیٹھا جائے دعا کرو ان دی میت ہی واپس آ جائے بابا جی نے کتنیاں اکھیاں بند اکھیاں بند کر کے تھوڑی دیر کھول کے فرمان کے جاؤ زندہ ہی واپس آ جا پھر جاؤ زندہ
زندہ ہی آ جائے گا. چند مہینے گزرے نا تے مرید زندہ ہی آ گیا. گھر والے دامن پکڑیا تے بابا جی حضور دی بارگاہ چلے آکے نا تے آکے عرض کر دینے بابا جی اساں سنیا مر گیا تو اساں فرمایا زندہ آ جائے گا. اے زندہ ہی آ گیا ہے. بابا جی فرمان کے جدوں تساں میرے کول آئے سونا کہ بابا جی دعا فرماؤ اون دی میت واپس آ جائے تے میں پوری جنت تے چاتی پا کے ویکھیا. میں مشرق تے مغرب ویکھے, میں شمال تے جنوب ویکھے, میں ساری زمین دی تحت و سرا ویکھیا, مینوں کسے پاسے نظر نہیں آیا. میں آکھیا جاؤ زندہ ہی آ جائے گا. مریداں عرض کی بابا جی ایک باری دوزخ وچ ویکھ لیندی ہو رہے اوتھے ہی نظر آ جاندا. بابا جی ہس کے فرمان کے چلے ہو او مرید اللہ دے ولی دا ہوے تے دوزخ کیویں جا سکدا ہے؟ مرید اللہ دے ولی دا ہوے تے دوزخ کیویں جا سکدا ہے؟ حضور غوث پاک دا بچپن اب آخری بات پئی. حضور غوث پاک بچپن وچ ہی یتیم ہو گئے. آپ دی ماں نے دامن پکڑیا تے آپ دے نانا جی دی بارگاہ چ لے کے آئی. آپ دے نانا جی کوئی عام ہستی نہیں, آپ دے نانا جی بہت بڑے اللہ دے ولی سن جنہ دا نام اسم گرامی حضرت عبداللہ سومی رضی اللہ تعالیٰ عنہ. اتنے کامل ولی سن کہ آپ دے لباں وچوں جڑے الفاظ نکل جاندے سن رب اوویں پورے فرما دیندا سی. حضور غوث پاک دا بچپن تے بچیاں وچ پہ کھیڈن. ایک مائی روندا بچہ گودی وچ اٹھا کے نا تے مائی روندی روندی آپ دے نانا جی دے حجرہ مبارک دے باہر جا کے رو کے کہنے کی بابا میں تیریاں بڑیاں شانہ سن کے آئی ہاں تے بابا دعا کر اللہ میرے پتر نو لمبی عمر عطا کر دے بے. آج بھی ماما پترہ واسطے لمبیاں عمرہ دیا دعاواں کر دیا تے پتر ایڈا نکمہ تے سارا دن ماں نو تنگ تے ذلیل کر دائے. اج ماما روندیاں تے باپ کر لوتے نے. اج لوگ ساڑے کو دعاواں کرانے نے حافظ جی دعا کرو میرا پتر ساڑے آنکھیں نہیں جے لگدا. اج جدو پتر باپ دے اگو اچھا بولدا نہیں تے باپ دا کلیجہ پھٹ جاندا جے. اس باپ دا اس دنیا تے جین نو پھر دل نہیں کردا. رو رو کے ایک کوئی دعا کردا کہ یا اللہ بس او کیڑا وقت ہوئے کہ مینوں موت ہی آ جاوے. اگر باپ دی قدر پوچھنی تے اون دے کولوں پوچھ جنے سر تے باپ دا سایہ کوئی نہیں. ماں دی قدر پوچھنی تے اون دے کولوں پوچھ جنے سر تے ماں دا سایہ کوئی نہیں. عارف کھڑی میاں صاحب فرماندے نے اے باپ مرے سر سایہ اٹھدا تے ویر مرن کن خالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی. اودے کول پوچھ جندے سر تے ماں بھی کوئی نہیں تے باپ بھی کوئی نہیں. اج ماں پتر نو مار بوے نا چھمکی مار دے بے سوٹی مار دے بے یا کوئی جتی دا پولا ہی مار دے بے تے تھوڑی دیر بعد ماں پتر نو آپ ہی قریب بلا کے نا تے جتھے سوٹی ماری ہوندی ہے چھمک ماری ہوندی ہے نا ماں پتر نو قریب بلا کے نا تے بول کے کہنی ہے چل بخاخا کتھے بچی گئے. اگر اتھے ڈانٹ پئی ہوئے نا لانس پئی ہوئے تے ماں اپنے آپ نو ہی برا کہہ کے پتہ کیا کہنی ہے. ماں کہنی اللہ کرے تیری ماں دے ہاتھ ہی ٹوٹ جان. پتر نو کچھ نہیں کہنی اللہ کرے تیری ماں دے ہاتھ ٹوٹ جان تیری ماں مر جائے. تے نالے اپنے آپ نے بول کے کہنے نہیں جا نہیں کڑمی جے تینوں شرم بھی نہیں پتر نو مارن لگے. تے پتر ایڈا نکمہ تے اپنی ماں دے اگو آکڑ کے کھڑو چاہتا ہے. تے ماما پتہ نہیں کیڑے کیڑے میزانہ تے جا کے پترہ لی سکھنا سوکے آنی یا اللہ میرے پتر نو لمبی عمر دے صحت دے میں تیرے نام تے چڑھاوے چڑھاواں گی تیرے نام تے لنگر دیا دیگاں اتارا گی. میری ملت یا نوچونو غوث پاک بچے بچ پہ کھڑن تے مائی آپ دے نانا جی دے کھول جا کے کہنے کی بابا اے دعا کر اللہ میرے پتر نو لمبی عمر عطا کر دے پہ. آپ دے نانا جی نے لوح محفوظ تے بکھا تے اس بچے دی عمر اٹھے لکھی کوئی نہیں. بابا جی فرمانے کے دیئے جا پتر نو گھر لے جا تیرے پتر دی عمر اٹھے لکھی کوئی نہیں.
बस बाबा जी ने इन्ना ही आख्या तो उस बच्चे की रूह परवाज कर गई, बच्चा फौत हो गया। माई का पुत्र मर गया तो माई ने पुत्र के चेहरे ते कपड़ा किया तो मैं रोदी वापस जा रही। इधर गौसे पाक बच्चा में तो खेड़ देने गौसे पाक ने देखा ए माई रोंदी आई है, रोंदी फिर चली है। गौसे पाक ने अम्मा ने करीब बुलाया, कह लगे अम्मा मेरे नाने दे आस्थाने दा ममूली है, तेरा रोंदा जांदा हसदा जांदा है। अम्मा तू रोंदी आई है, रोंदी फिर चली है। माई कह लगे वे बच्चिया मैं की दसा, इस बाबे दिया बड़िया शाना सुन के आई सा। बच्चिया मैं की दसा, मेरा पुत्र ते बूहे ते मर गया है। बाबा कहता बीबी जा पुत्र को घर ले जा, इस बच्चे की उम्र उठ लिखी कोई नहीं, मेरी मिल्लत औलाद आना। उस बाग ने माई का चेहरा वेख्या ते कहन लगे बीबी जा बाबे को टुर जा, जाके कह दे बाबा जे उम्र उठे लिखी होंगी मैं तेरे वेड़े की लैनी आना। जे उम्र उठे लिखी होंगी तेरे वेड़े की लैना आना सी। इधर गौसे पाक माई नूं इन्ना आख्या ना ते माई दे गल समझ आ गई ते माई तुरी वापस बाबे वाल दौड़ी। माई वापस टुरन लगी ते गौसे पाक आवाज दे के कह लगे अम्मा तू ते कहनी है मेरा मर गया है, पर आप एक तेरा ते जिंदा है। माई ने पुत्र दे चेहरे तो कपड़ा हटा के वेख्या ते माई दा पुत्र जिंदा। गौसे पाक फरमान लगे अम्मा एवें मेरे नाने ते इल्जाम ना लाओ। माई ने बच्चे का दामन चुकया ते आपके नाना जी की बारगाह च लेके गई ते बोल के कहने की बाबा तू तो कहना से तेरे पुत्र की उम्र कोई नहीं, मेरा ते पुत्र ही जिंदा है। आपके नाना जी ने लोहे महफूज से वेख्या ते पहले वेख्या उम्र कोई नहीं, फिर वेख्या उम्र बड़ी लंबी लिखी है। आपके नाना जी फरमान के बीबी बाहर जाके केड़ा अमल किया? बीबी कह लगी अमल कोई नहीं किया, एक छोटा जा बच्चा उन्हें आख्या तेरा पुत्र जिंदा है ते मेरा पुत्र जिंदा है। ते गौसे पाक दे नाना जी समझ गए किसी होर दियां शाना नहीं, मेरे दोतरे अब्दुल कादर दियां शाना ने। नाना जी ने हाथ में छड़ी पकड़ी तो गौसे पाक दे पीछे दौड़े। गौसे पाक अगे अगे, नाना जी पीछे पीछे, गौसे पाक अगे अगे, नाना जी पीछे पीछे। कब्रिस्तान आया, गौसे पाक कब्रिस्तान दाखिल हो गए। कब्रां दे कोल जाके कहेंगे ओ कब्रां वालिओ अज नाने कोलों बचाया जे। कब्रां विचों मुर्गियां ने उठ के घेरा पा लिया। गौसे पाक फरमानगे कब्रां वालों मैनू बचाया जे। नाने ने दो तरह की शान वेखी ना, छड़ी सुट के ते बाजू फैला ले ते बोल के फरमानगे पुत्रा आज मैं मारन नहीं सी आया, मैं ते तेनू समझान आया सा कि एडी छोटी उम्रे रब दे राज नहीं खोली दे, एडी छोटी उम्रे रब दे राज नहीं खोली दे। अगर मैं इस पेंडे प्यारे ना गौसे पाक दी शान च एक एक वली दी शान च मैं तकरीर करा ना ते एक कई कई घंटे दरकार ने। आओ आखिर दे कमली वाले दे हौसल दी गल मैनू कह रहे ने कि ये शेर सुना दियो, उनके दंद मोतियां दी हैं लड़ियां। मैं सुना दे जो बोलो सुभान अल्लाह। तभी हाथ चुको तो ऊंचा जो बोल के आखो बोलो सुभान अल्लाह, क्योंकि मेरी तकरीर शुरू भी इत्थों हुई हुस्ने मुस्तफा तो ते खत्म भी हुस्ने मुस्तफा ते। यही साडे बाबियां सानू पैगाम दिता। अज साडे ओ यंग जवान मुजाहिद खत्मे नबूवत जिंदा नामे नामी इसमें ग्रामी ओ मुजाहिद बाप दा मुजाहिद पुत्र, शेर बाप दा शेर पुत्र, और जिंदा नाम है हाफिज साद हुसैन नबी। और साडियां जाना भी साथ तो कुर्बान, साडे बच्चे भी इस नबी दे आशिक तो कुर्बान। और साडियां जाना ते नबी वास्ते ने ना। अज असी सारे गली गली महल्ले हर शहर हर नगर च पैगाम यही दे रहे हैं कि कमली वाले दा हुस्न की है, कमली वाले दा जमाल की है। अल्लामा गुलाम रसूल आलमपुरी रहमतुल्लाह अलैह आपने इनकी बड़ी मिठी जी तर्जमानी फरमाई। आ फरमाते ने की दसे ओंदे दंद मोतियां दिया है लड़िया ओंदे रामा विच होरा रैन खड़िया अखा विचों कुदरती सुरमे
तारी दिलानो इंज कटदी जिवें कटारी ते जिगर दिल बदिया पाई आमीना बाल ते बाबल है लो प्यारी फातिमा बाल कदीमी शान शाह आली घराना हसन हुसैन दा लजपाल माना सुलखायो सुरुजे देख लैंदी कदी पिछे न यूसुफ शामी ते पैदी ते सिरों नंगी आउंदी विच मदीने जिथे बसदे मेरे अरबी नगीने मदीने शहर दे विच रहन वाला खुदा दे अर्श ते जागन वाला खुदा दे अरशा ते जा बैन वाला सारी रात भी जिक्र मुस्तफ़ा करते रहिए सुबह उठ के नमाज ना पढ़ी सारी रात ज़ाया हो जाएगी बाप नमाज पढ़ेगा तो पुत्र भी नमाजी होगा बाप शराब पीवेगा पुत्र शराबी बनेगा बाप डाके डालेगा पुत्र भी डिकेट बनेगा बाप नमाज पढ़ेगा पुत्र भी नमाज पढ़ेगा माँ नमाज पढ़ेगी बेटी भी नमाज पढ़ेगी माँ सर तो दुपट्टा उतार के वेड़े दे काम करेगी बड़िया होके बेटी भी सर तो दुपट्टा उतार के वेड़े दे काम करेगी असी मुहम्मद दे गुलाम हाँ तेरे मेरे नबी दे बारगाह विच हातम ताई दी बेटी आई हातम ताई दी काफर हातम ताई ते तेरे मेरे नबी ने अपनी काली कमली ना हातम ताई दी बेटी दे सिर ते करा दी ते किसे अर्ज की कमली वाले ये ते काफर दी बेटी है तेरे मेरे नबी फरमान लगे सहाबा ये ना वेखो काफर दी बेटी है ये वेखो है ते किसे दी बेटी ना है ते किसे दी बेटी ना तेरे मेरे नबी ने फरमाया जे मैं मुहम्मद अपनियां धियां दे सिर नंगे नहीं वेख सकदा ते सिर नंगे मैं बगानियां धियां दे भी नहीं वेख सकदा अज मामा ते बहना सर तो दुपट्टे उतार के बाजारां विच शॉपिंग करन ते तुसी आखो साडी मां ते बहन वाल कोई वेखे ना जदों शर्म दा लबादा तुसी आप ही उतरवा के ते मोटरसाइकिल बाइक गड्डी विच बिठा के ते आप ही ले जाके ते कहंदे हो कोई साडी वाल वेखे ना और जिस चीज़ नूं छुपाण दा हुक्म है असी ज़ाहिर करके लगे फिरने आ ते जिस चीज़ नूं ज़ाहिर करने दा हुक्म है असी छुपा के लगे फिरने आ अज माहौल ही बदल गए अज चाहते हो ना कि साडे घर आबाद हो जान केड़ा केड़ा चाहता साडे घर विच लड़ाइयां खत्म हो जान ते घर आबाद हो जान जेड़ा चाहता हाथ चुको क्योंकि हाथ क़यामत नूं गवाही देणगे ना अगर चाहते हो ना कि तुहाडे घर आबाद हो जान तुसी रब दा घर आबाद मस्जिद कर दियो अल्लाह तुहाडे घरां नूं वेखी आबाद किवें करेगा तुसी मस्जिद आबाद करो रब तुहाडे घरां नूं आबाद करेगा अद चौक डेरे गलियां भर गईयां बाजार सज गए मस्जिद वीरान हो गई अज मस्जिद च अजान होंदी है ते नमाजी नजर ही नहीं आऊगा बाबा जी सन बुजुर्ग एक मस्जिद च नमाज पढ़न गया किसी मुसाफिर खाने गया किसी जगह ते सफर किया ते नमाज पढ़न गया जोहर दी अजान मुअज्जिन ने पढ़ी ते नमाजी कोई ना आया बाबा जी कल्ले बैठे रहे थोड़ी देर गुजरी ना ते बाबा जी कहने एक बारी अजान फिर पढ़ दियो दोबारा फिर अजान पढ़ी ते पूरा पिंड इकट्ठा होके ते मुअज्जिन रसूल दे उदाले होके ना लड़ाई करके कहने लगा तुहानू नहीं पता दो अजाना इकट्ठियां पढ़ दित्तियां जे बाबा जी हंस के फरमानगे ठहर जाओ दूसरी अजान इस वास्ते पढ़ाई है कि पता तो लगे अजान केड़ा केड़ा पे सुनदा है
ایک اذان دی آواز سن کے تسی آ نہیں سکے تو دوسری لڑائی کے واسطے آ گئے ہو کاش کدے ساڈے سنی مسلمان انج دے ہو جان کہ ادھر اذان دی آواز آوے سارے کام اوتھے چھڑ کے تے جا کے مسجد وچ نماز پڑھ کے آئیے رب پھر کاروبار چ برکتاں عطا کر دے گا اللہ ساڈے آستانے بابا جی بوٹا سائیں سرکار دے آستانے نو آباد و شاد فرمائے قبلہ حافظ صاحب قاری صاحب جتنے بھی تسی تشریف لے کے آئے سب دا آنا جانا قبول فرمائے ہر قدم دے بدلے نیکیاں تے خیر عطا فرمائے میرا پڑھنا پڑھانا قبول فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین آگے ہر دفعہ کھا کے جانا آج میں نے اجازت پیسہ تسی لے دیو چلو لگے محفل پھر اگلے بندے پتہ کی جاؤ گے بجانی پڑانی مصطفیٰ جان رحمت سلام شمع بز میں ہدایت پہ جس طرف اٹھ گئی دم دم آ گیا جس طرف اٹھ گئی دم دم آ گیا اس نگاہ عنایت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں لاکھوں سلام وہ ہمارے نبی ہم ان کے امتی وہ ہمارے نبی ہم ان کے امتی تیری قسمت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں پہ لاکھوں سلام اے خدا کے لاڈلے پیارے رسول یہ سلام عاجزاں نہ ہو قبول لاکھوں سلام مدینے کے چاند کروڑوں سلام مدینے کے چاند بے حد سلام مدینے کے چاند صلاۃ و سلام مدینے کے چاند امامی احباب تشریف أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم بسم الله الرحمن الرحيم
قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين. دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. تمامی احباب ایک دفعہ سورت فاتحہ 3 دفعہ سورت اخلاص اولا خدوشی پڑھو. بسم اللہ. احباب محترم دوستان دی بڑی مہربانی دوست ہے محفل پاک چے بڑے اچھے طریقے نال تشریف فرما رہے. اللہ تعالیٰ دا احسان اللہ تعالیٰ انہاں نیک بزرگاں دے صدقے ساڈیاں مشکلاں نوں آسان فرمائے. جنہاں دوستاں نے تعاون کیتا جڑے دوست محفل سن آئے اللہ تعالیٰ سب دے نیک حاجات نو اپنی بارگاہ وچ قبول منظور فرمائے. بسم اللہ الرحمن الرحیم. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی
آل سیدنا و مولانا محمد وبارک وسلم ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب السکر وقنا عذاب القرد وقنا عذاب المرد وقنا عذاب المیزان ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ پروردگار عالم تیرے محبوب کا میلاد پاک سجایا اپنی بارگاہ میں قبول و منظور فرما۔ احکم الحاکمین اللہ، جس سال تیرا محبوب آیا تو نے اس سال ہر ماں کو بیٹا عطا فرمایا، خوشیاں عطا فرمائی، ہماری زندگی کو خوشیاں والا بنا۔ ارحم الراحمین اللہ، تیرے نیک بندے کے دربار کے قریب بیٹھے ہیں، رب العالمین ان نیکوں کے صدقے سے ہمیں بھی نیک بننے کی توفیق عطا فرما۔ الہ العالمین سب کی نیک دعاؤں کو تمناؤں کو اپنی بارگاہ میں شرف قبولیت عطا فرما۔ خصوصاً الہ العالمین جو بے اولاد ہیں، نغینہ اولاد کی نعمت عطا فرما۔ الہ العالمین جو رشتے کے معاملے میں پریشان ہے، بچی اور بچیوں کے رشتے میں معاملے میں پریشان ہے، الہ العالمین سب کے لیے بہتر ثواب عطا فرما۔ الہ العالمین جو کوارے ہیں، الہ العالمین انہیں اپنے محبوب علیہ السلام کے صدقے سے اپنے محبوب علیہ السلام کے کرم فرمانے کے صدقے سے الہ العالمین سب کے نیک دعاؤں کو اپنی بارگاہ میں قبول و منظور فرما، اور ان کواروں کے دلوں کی حسرتوں کو قبول و منظور فرما۔ ارحم الراحمین اللہ، جو بوڑھے ہیں الہ العالمین کو زندگی سلامت والی عطا فرما، بچے ہیں علم و عمل میں برکت عطا فرما۔ الہ العالمین خصوصاً بانیان محفل، الہ العالمین جن دوستوں نے بڑی کاوش کی ہے، الہ العالمین دوستوں کو اس طرف لے کے آئے ہیں، احکم الحاکمین اللہ ان کی نیک دعاؤں کو اپنی بارگاہ میں قبول و منظور فرما، رزق میں برکت عطا فرما، مال و جان میں برکت عطا فرما، کاروبار میں برکت عطا فرما، الہ العالمین مال و جان کی حفاظت فرما۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم۔ یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک، صلی اللہ علیہ حبیبہ سیدنا محمد وآلہ وصحبہ اجمعین۔